بیٹی بیٹھ کے پوچھے ابو جی لوگ پتر آوے تو خوشیاں منا دے تو اللہ میں نے پہلا پتر دیتا تسی روندے کیوں ہو؟ قولین دے والی نے فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نے اپنی مایا میں نے یاد آئی عرض کر دیا نے بابا ماں یادیں اندہ کیڑا ویلا ہے کملی والے نے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنیاں بلیل زلفاں لگ دیاں اے دیاں اکھیاں ویکھاں مازاغ لگ دیاں اے دے لب ویکھاں یوں ہا لگ دینے اے دا سینہ لم نشران برگا لگ دے فرمایا بیٹی زہرا آج کدے میری ماں آمینہ زندائیوں دی تیرا پتر بے کہ اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا قرآن مجید اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمایا فرمایا کہ بنی اسرائیل کو ایک صندوق سی بنی اسرائیل اس صندوق نو اتنا پاک سمجھ دے سن کہ انہوں سامنے رکھ کے کہندے سن یا اللہ صندوق دا واسطہ پتر دے دے اللہ پتر دے دے پھر صندوق رکھ کے کہندے یا اللہ بارش نازل فرما دے بارش آ جاتی ہے پھر کہندے قوم عمالقہ نال جنگ کرن چلے صندوق دا صدقہ سانو فتح عطا فرما اللہ فتح دے دے ہن صندوق دے وچ ہے کی جب تک کہ صندوق بنی اسرائیل کو لیا انی فضلتکم علی العالمین دا تاج نہ دے سر تے ایک بادشاہ گزریا بخت نصر انہیں انہاں کو صندوق کھو کے کسی جنگل سے دفن کر دیتا جس دن دا صندوق بنی اسرائیل کو گم ہو گیا اے دنیا چ ذلیل ہو گئی اے جڑی تسیں جنگاں ویکھ رہے ہو نا عالمی در حقیقت اے اس صندوق دیا جنگاں نے یہودی اج بھی اس صندوق ڈھونڈ رہے نے کدے او مل جائے نا تے اسی اج بھی ساری دنیا دے سردار ہو جائیے ہن صندوق وچ ہے کی پڑھیے قرآن میں یقین ہے تو اسی بولو گے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ان آیت ملکہ ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحمل الملائکہ پروردگار نے فرمایا دے کہ حضرت موسیٰ دے ہارون دی اولاد درکائے علماء فرماتے نے او دے کہ ہارون علیہ السلام دا امامہ حضرت موسیٰ دیاں جتیاں نے او دے کہ من سلوہ دے ٹکڑے نے او دے بے جو تورات دیاں تختیاں نے اللہ نے فرمایا تحمل الملائکہ اللہ نے فرمایا فرشتیوں نو موڑیاں تے چک کے پھر دینے فیصلہ بات رہنا والے ہو کتے بیچے موسیٰ دیاں جتیاں انہوں فرشتے موڑیاں تے چک کے پھر دینے میں تے کل او دی پیا کرنا جنہوں محمد موڑیاں تے چک کے پھر دینے قرآن کہہ رہے تحملہ الملائکہ انہوں فرشتے اٹھا کے پھر دے حضرت جدے ویچ موسیٰ دیاں جتیاں ہونا کوئی او دے صدقے دعاواں قبول ہوندیاں نے تے جنہوں فرشتے موڑیاں تے چکن او دے صدقے بھی دعاواں قبول ہوندیاں نے تے جڑا محمد دے موڑیاں تے او دے صدقے دعاواں نہیں قبول ہوندیاں تے جدے ویچ موسیٰ دیاں جتیاں انہوں صندوق ایڈا موتبر ہے کدہ وسیلہ پائیے تو قبول ہوندہ ہے تے جڑی قبر چ جتی والا آپ لیٹے ہوئے اس قبر دے وسیلے نہ دعاواں نہیں قبول ہوندی اے جدے وچ جتی والا آپ لیٹ گیا پھر اس قبر دے کیا کہنے یہ دا مطلب قرآن سانو اوہی راہ وکھا رہے جڑا 1500 صدیاں تو اسلام دا تے مسلمانہ تے سنیاں در آئے اور پڑھا ہن میں کیڑا کھڑیا برتاں تو سبحان اللہ بولو گے بھائی میں نے پتا کئی بیلی گھروں اصلاح کر کے آؤں دن مولوی ٹھل لالے میں نہیں بولنا 25 سال ہو گئے میں نے خطابت کر دیا یقین کرو انہوں میں بھی نہیں جب بلا سکیا جیڑے بغیر صلاح دیا جو او بولو سبحان اللہ نال دے دا بھی ہاتھ چکو تو انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ آج فرشتے جھک جھک کے ویکھن کتھے ذکر حسن پیا ہوں دے کتھے سنی سبحان اللہ پیا کر دینے
ہو سکتا ہے کوئی خیال کرے کہ اسی صاحب آ جڑے امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما نے ایتے نبی دے دوترے نے تے دوترے دے نسل نہیں نہ ہوندے پوترے نسل ہوندے نے بھائی گھر میں جب 5 بیٹے کا بھی ہون تے لوگ پتہ کی آکے کہہ دینے پیر صاحب دعا کرو کوئی تعویذ دیو کوئی وظیفہ دیو اللہ پتر دے دے وہ جڑی 5 بیٹیاں وہ بھی تے اپنا ہی خون ہے نا وہ بھی تے اپنی اولاد ہے پھر پتر کیوں مانگ دے کیونکہ نسل پترہ تو جاری ہوں دی بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی اس خاندان دی نسل جتھے بیٹی گئی ایدہ مطلب ہے کہ اولاد تو وچ پتر اس واسطے منگی دینے کہ نسل جاری ہوئے نسلہ پتران تو جاری ہوں دیاں میاں صاحب فرما دینے سکھ پتران دی ڈاڑی ہوں دی آکھن لوگ سے آنے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی رب کو پتر مانگ لے رب حبلی من الصالحین رب حبلی من لدنک ذریۃ طیبہ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین نبی بھی رب کو پتر مانگ دے کیوں نسلہ پترہ تو جاری ہو دیا تے آج جڑے امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما نے تے نبی دی بیٹی دی اولاد نے تے بیٹی دی اولاد تے نسل نہیں ہوندی پترے نسل ہوندے نے دوترے نسل نہیں ہوندے تے اے تے دوترے نے پھر انہوں سے نسل رسول ذریت رسول آل رسول کیوں کہنے ہیں یہ تے علی دی آل ہے یہ تے انہوں دی ذریت ہے تو ویسے اگر دلائل دیواتے انہا آتینا کل کوثر بھی میری دلیل ہے دلائل دیواتے ابنا انا و ابنا اکم بھی میری دلیل ہے پر میں تو انہوں قرآن جو 2 لطف والی آیتیں نہ سناؤں سارے بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا اصل داؤد نے آدم دی نسل جے پیدا فرمایا اصل سلیمان نے آدم دی نسل جے پیدا فرمایا اصل ایوب نے آدم دی نسل جے پیدا فرمایا اصل یوسف نے آدم دی نسل جے پیدا فرمایا اصل موسیٰ تے ہارون نے آدم دی نسل جے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نو آدم دی نسل تے پیدا فرمایا نبی دی اللہ سارے نبی دی آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے بابا دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ والوی آدم دی نسل نے عیسیٰ ماں مریم والوی آدم دی نسل ہے فیصلہ باد والے ہوں کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتے ہیں پھر فاطمہ دے حسین دے حسن بھی محمد دی نسل ہو سکتے ہیں بھائی مریم دا عیسیٰ قرآن دی روح نال آدم دی نسل ہے حالانکہ حضرت عیسیٰ دیتے نانا لگ دینے آدم کیونکہ عیسیٰ دا باپ کوئی نہیں اس واسطے حضرت بابا آدم سارے دے دادا لگ دینے بابا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے تے وَمِن ذُرِّيَّتِهِ کہہ کہ قرآن انہوں نسل رسول نسل آدم تے ذریت آدم کہہ رہے ہیں تے مریم دا عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے زہرہ دے حسنین نہیں نانے دی نسل ہو سکتا ہے اس واسطے اسی ذکر کر رہے ہیں کیونکہ نسل رسول ہے ساڑھے نبی دی نسل ہے ساڑھے نبی دی آل ہے میرے نبی دی اکھان دا چین تے قرار تے سکون ہے میرے نبی دے بیڑے دی رونق ہے پاک ہے اسی کیوں نہ ہر دم انہاں دا ذکر کریے چلو آؤ میرا دل ہون حضرت امام حسن دی سیرت دے میں چند ابواب آپ احباب دے گوش گزار کرام ایک دن جبریل امین علیہ السلام ایک کپڑا ریشمی کپڑا لے کے نبی کریم دی بارگاہ جائے اور دے اتھے ایک بڑے خوبصورت بچے دی تصویر بنی
نبی کریم علیہ السلام نے ویکھ کے فرمایا جبریل اے میرے بچپن دی تصویر تیرے ہاتھ کتھوں لگ گئی؟ جبریل امین علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ یہ تصویر تو ہاڑی نہیں. حضور نے فرمایا یہ بچہ تے بالکل این میرے ورگے. عرض کی تھی یا رسول اللہ یہ بچہ ویکھنا جے؟ فرمایا جی. عرض کی تھی پھر بیٹی دے گھر چلے جاؤ تو اڈا دوترا حسن پیدا ہو جائے. حسن آگے ہم شکل رسول آئے. کون ہے دیوالی ٹورے ٹورے سید کائنات دے بیڑے چ گئے نا تے جا کے بیٹی دا متھا چمیا مبارک دے کے حضور نے فرمایا بیٹی زہرا لہا میرا ٹکڑا میری گودی چ دے دے, میرا پتر میری گودی چ دے دے. سید کائنات نے امام حسن مجتبی نو اٹھایا تے حضور دی گود چ رکھیا نا تے سرکار نے دیکھا بیٹی دیاں اکھاں چ چھم چھم اتھرو. حضور بھی رو رہے. بیٹی بیٹھ کے پوچھے ابو جی لوگ پتر آوے تے خوشیاں مناندے تو اللہ میں نو پہلا پتر دیتا تسی روندے کیوں ہو؟ کون ہے دیوالی نے فرمایا بیٹی زہرا تیرا پتر بے کہ میں نو اپنی مایا میں نہ یاد آئی. عرض کر دیا نے بابا ماں یادیں اوندا کیڑا ویلا ہے. کملی والے نے فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں اپنیاں بلیل زلفاں لگ دیاں نے اے دیاں اکھیاں ویکھاں مازاغ لگ دیاں نے اے دے لب ویکھاں یوں ہا لگ دینے اے دا سینہ لم نشراں ورگا لگ دے. فرمایا بیٹی زہرا اج کدے میری ماں آمینہ زندہ ہوندی تیرا پتر وے کہ اپنے پتر محمد دا بچپن یاد آ جانا. میری ماں زندہ ہوندی تائیوں تے جدو نانے ورگی دستار بن کے نکل دے نا ماں دے حجرے چو تے ویکھن والوں نو انج لگدا ہے جویں مکے دی پہاڑیاں چو آمنہ دا چن پہ چڑھدا ہے. ایسا سونا یہ اعلی حضرت دی زبان چ کما تے فاضل بریلی رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا کہ جے حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بندا ہے تے دوجے دا نام حسین بندا ہے. مولا علی فرماند نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود بالکل نبی ورگا. ناف تو لے کے تے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا. تائیوں جدو نبی پاک نے دنیا تو پردہ کیتا تے صحابہ دا دل اداس ہونا تے جا کے مولا علی دا دروازہ کھٹکا کے کہنا علی دا دوہاں پتروں نو کٹھیاں بار بلاویں اسا محمد دی تصویر ویکھنی ہے. اسا محمد دی تصویر ویکھنی ہے. اعلیٰ حضرت فاضل بریلی نے سے واسطے فرمایا آپ فرما دینے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے نور تیرا سب گھرانہ نور کا. تو ہے نور تیرا سب گھرانہ نور کا. اور شمع دل مسکات تنہ سینہ زجاجہ نور کا. تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا. تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا. اور کاف کے سودہن یا عبر آنکھیں این صوت. اور کاف آیا این صوت ان کا ہے چہرہ نور کا.
کی نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. امام حسن مجتبہ ہنانے دی گودے چاہیے. نبی کریم علیہ السلام نے متھا چومیا فرمایا علی گڑتی دیتی کہ نہیں؟ مولا علی اگو پتہ کی کہنے لگے کملی والے آئے دے تھے ابے نو گڑتی تیرے باج کوئی نہیں دے سکیا تو انہوں دے سکتے کوئی. ہن حسن مجتبہ دی گڑتی تو انہیں یاد ہے کہ میرے نبی نے اپنی زبان یوہا اس زبان جدے کدے خدا بولے تھے کدے مصطفیٰ بولے. اس زبان میرے نبی نے حسن دے دہنے چ رکھی. امام حسن مجتبہ نانے دی زبان چوس رہے. قرآن کہندے وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. درخت بچو آواز آئی موسیٰ میں تیرا اللہ پہ بولنا. تو سا میرے جملے تے غور نہیں کی تھا. درخت بچو آواز آئی موسیٰ میں تیرا اللہ پہ بولنا. اور میں نے سچی دسی اپروکیاں والا والیو فیصل آباد والیو رب درخت بچو بول سکتا ہے تے محمد بچو نہیں بول سکتا. قرآن کہہ رہے وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. اس زبان جدے کدے خدا بولے تھے کدے مصطفیٰ بولے. اس زبان میرے نبی نے امام حسن دے دہنے چ رکھی نا. اے ساڑھے پنجاب جو بچہ پیدا ہوئے نا تے ماں دا دل کردہ انہوں نانا گڑتی دے وے یا مامو گڑتی دے وے. باپ دا دل کردہ دادا گڑتی دے وے یا چاچو گڑتی دے وے. تے چل دی کی دیئے وہ تو انہوں پتہ ہی ہے نا بولو پتہ تو انہوں ہے. پر جے چاچا پو لکھے نہ گڑتی دے لے حضرت پو لکھے نہ لے جے چاچا پو لکھے نہ گڑتی دے لے تے بچہ بڑا ہو کے شرارت کرے نا تے ماں بی بیچ بے کے کہن دی اوترا چاچے تے گیا ہے. گڑتی دیتی ہوئے نا مامے نا تے بچہ شرارت بھی کرے تے ماں بڑی خوش ہو کے کہن دی ماشاءاللہ مامو تے گیا ہے. یہ دا مطلب ہے پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے. اور سچی دسیو جنہاں نے گڑتی چ محمد دی زبان چوسی سی انہاں محمد تے نہیں سی جانا تے اور کدے تے جانا پھر انہاں محمد تے جانا سی نا. جنہاں نے گڑتی چ محمد دی زبان دے چوسے لے اومن. ہن گل سنا دے ماں ایسا آڈا بچہ پیدا ہوئے تے اسی شہد دی گڑتی دینے ہاں نا. لوگ میرے کو شہد لینا ہوندے نے شہد دے دیو آسی صاحبہ جڑا تسی کھان دیو نا اے شہد دے دیو کی کرنا جی بچہ پیدا ہونے والا گڑتی دینی ہے تو وہ شہد دے مانگے جڑا لوگاں دے عقیدت محبت ہے. اے دا مطلب اسے مٹھی گڑتی دینا چاہنے ہیں. کوئی کھجور دی کوئی شہد دی پرانے زمانے چمائیاں گوڑ وغیرہ پیس کے دے دیا سن کہ گڑتی مٹھی ہونی چاہیے. پر کدے غور کیتا جے مولا علی آئے سیدہ آئیام امام حسن امام حسین انہاں سارے نو گڑتی محمد دی زبان دے چوسے. یا اللہ لوگاں دے بچے نو گڑتی مٹھی تے آؤ جڑے نبی دے گھر دے بچے دے نو گڑتی مٹھی نہیں دینی. آواز آئی جاگ والیو میں بھی کائنات چ بڑا کچھ مٹھا بنایا پر ایڈا مٹھا ماں بھی کچھ نہیں بنایا جدی میں محمد دی زبان ہی مٹھی بنا دیتی ہے. او کنی کو مٹھی زبان پڑھا قرآن او یار بولو سبحان اللہ. میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماندے نے اونٹ مستے آوے تے ایک من دی بجائے دو من پار چک جانا ہے. اسے مستی جی بولی جاؤ سبحان اللہ. اللہ نے رجا فرمایا وکیلی ہی یا رب اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. ادھا ترجمہ میاں محمد بخش نے جو فرمایا آپ فرماتے نے کک سباد نا اور مصری اندر تے کھنڈا بھی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں ایک اللہ
مٹھیاں فرماتے نے ککھ سواد نہ مشری اندر تے کھنڈا بھی چک ڈٹھیاں انہاں ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں اور مٹھی جی زبان میرے کملی والے امام حسن مجتبہ دے دہنے پاکے چ رکھی ہن امام حسن حضور دی زبان دے چوسے لے رہے ایک دن نبی کریم کھجور کھا رہے حضور نے کھجور کھا کے نہ تے گٹھلی سٹی ایک بچہ بیٹھا اس بچے دوڑ کے جا کے نہ گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس رہا تو تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو کیا تربیت کر دیا سن مدینہ دیا ماما بچیاں دیا مدینہ دیا ماما پتہ کی کر دیا سن صبح صبح پانی دے ڈول بھر کے تے بچے نو مسجد نبی چ بھیج دے دیا سن حضور نماز فجر پڑھ کے تے آپ مصلی تے بیٹھے ہوندے تے بچے نے اس طرح کر کے ڈول حضور دے سامنے رکھ دینے نبی پاک نے اپنے عبداللہ والے ہاتھ اس پانی چ ڈبو دینے بچہ پانی لے جانا مدینہ دیا ماما سارا دن آٹا بھی اسے پانی نال گھن دیا سن تے ہانڈی بھی اسے پانی چ پکا دیا سن تاکہ بچیاں بچ حضور دے تبرک والا پانی چلا جائے پھر واش کے رسول پیدا ہوں دے سن وہ اللڑ بلڑ باوے دی لوری تے نہیں سن پلے وہ محمد دے عشق دیاں لوریاں تے پلے سن وہ درود دیاں لوریاں تے پل دے سن میں انہاں بچیاں دی اگر روایت میں تو سب سنے ہیں میں اکثر سنانا کہ حضور دے ایک صحابی نے حضرت وہ موزن رسول نے انہاں دے بالا دی نا ایک لٹ جڑی سی وہ پیران تک لمبی سی پیران تک لمبی حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ عنہ کسے پوچھا ڈے لمبے وال کیوں رکھے نہیں فرمایا بچپن چ مدینے دی گلی چ مکے دی گلی چ پیا کھیلدا سا تے حضور نے گزر دیا میرے سر تے پیار دیتا میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لا کے کھیلے آسی عشق نہ بچیاں دے سینے چ حضور تا حضرت میرے نبی نے کھجور کھا کے گٹھلی سٹی تے بچے دوڑ کے جا کے نہ گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس لیا اس بچے دے بعد حضرت امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ لکھ دینے کہ ایک دن نبی کریم تہجد دی نماز پڑھ رہے یہ بچہ کے نا پیچھے کھلو گیا تے انہیں حضور وال ویکھ کے نا تو سا کدے غور کیتا ہے کہ تواڈے گھر تے 2-4 سال دا بچہ وے چھوٹا جا ماں یا باپ نماز پڑھدا ہوئے تو بچہ تواڈے پہلے آ کے نا تے اگے کھلو جاندا ہے تے تسی رکوع کر دیو بھی رکوع کردا تسی سجدہ کر دیو بچہ بھی سجدہ کردا ہے اس بچے نو نہیں پتا قیام کی یہ رکوع کی یہ سجدہ کی انہوں کچھ نہیں پتا مگر وہ کردا ہے جو ابو کردا ہے یہ دا مطلب ہے اولاد وہ نہیں کردی جو ماں باپ کہندے نے اولاد وہ کردی ہے جو ماں باپ کردے نے تسی اپنی اولادہ نے بیکن ہاؤس اچ پڑھا رہے ہو بلوم فیلڈ ہال اچ پڑھا رہے ہو سٹی پبلک سکول اچ پڑھا رہے ہو انگلش میڈیم سکولوں تے یونیورسٹیز اچ پڑھا رہے ہو کیوں اولاد پڑھ لکھ جائے تو میری فرما بردار ہو جائے گارنٹی ہے کہ کسی مدرسے کسی یونیورسٹی کسی جامعہ اچ پڑھ کے میرا پتر میرا فرما بردار بیٹی فرما بردار کو گارنٹی ہے نہیں نا پر ایک گارنٹی ہے اولاد فرما بردار کرنی تے ایک کوئی طریقہ ہے اپنی اولاد نو اپنا فرما بردار بنان دی کوشش ہی نہ کر یہ نہیں باندھے اولاد فرما بردار کرنی ہے تے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے تیری آپ ہی فرما بردار ہو جائے گی تو کملی والے والا اپنی اولاد دا مرخ کر اولادہ نو کملی والے دا فرما بردار بنا دے تو آپ ہی فرما بردار ہو جائے گی او اولادہ نو کملی والے دا عشق سکھا دے سن حضور دی محبت سکھا دے سن نبی کریم نماز پڑھے تہجد تے بچہ پیچھے کھلو گیا انہیں بھی نبی پاک نے پکڑ کے برابر کیتا پھر پیچھے حضور نے پھر برابر کیتا پھر پیچھے پھر برابر کیتا پھر پیچھے نماز مکمل کر کے نبی کریم اس بچے نو فرمایا بیٹا میں تینوں برابر کھڑا کر دا سا ہوندہ کیوں نہیں سا نقیب صاحب جڑا بچے نے جواب دیتا نو ساڑھی آج دی محفل دا نچوڑے حضور نے فرمایا میرے برابر کیوں نہیں سا کھڑا ہویا نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگا کملی والے میں تیرے برابر کی میں ہوا امی کہہ دیا شب معراج نبی سارے آئے سن پر تیرے برابر کو رب دا نبی بھی کھڑا نہیں سی ہوا
وہ جتے کوئی نبی بھی دم نہ مارے میری کی جہاں کملی والے میں تیرے برابر ہو جاؤں چپ کر مہر علی ایتھے جا نہیں ہو بولن گے ایتھے جا نہیں ہو بولن گے اے او بچہ جنہیں میرے نبی دی کھجور والی گٹھلی گٹک چوس لے حضور نو ادا پسند آئی تے اے انج کر کے ہاتھ اٹھا کے سید عالم نے ارشاد فرمایا اللہم فقہو فی الدین عرض کی یا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرماتے نو دین دا فقیہ بنا دے اے بچہ او بچہ جڑا وڈا ہو کے قرآن مجید دا پہلا مفسر بنیا جنہوں ترجمان القرآن کہندے نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرما دینے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نے فرما دینے حبر الامہ اس امت دا سب تو بڑا عالم جدے بارے مولا علی فرما دینے کہ اے بچہ جدو قرآن دی تفسیر کر دائے تے انج لگ دائے جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دائے اے بچہ او بچہ جنہوں آج دنیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما کہن دیئے جنہوں لوگ حبر الامہ کہن دینے نبی پاک دے چاچے عباس دا پتر عبداللہ بن عباس قرآن مجید دا پہلا مفسر ہے منو سچی دا سے اوپر روکیاں والا والے ہو او جڑا محمد دی کھجور دی گٹک چوس لوے او امت دا وڈا ہی عالم بندہ ہے تے جڑا چوسا ہی محمد دی زبان ہے او جڑا چوسا ہی محمد دی زبان ہے پھر او دے علم دے کیا کہنے سناوا حسن او بولو یار بولو سبحان اللہ اجے تے میں شروع ہویا یہ تے ماشاءاللہ سیرت طیبہ دے کہ میں الحمدللہ باب عرض کران تے بے شمار سارے او دی صرف شکل ہی محمد ورگی نہیں او دی سیرت بھی محمد ورگی او دی صورت بھی محمد ورگی او صورت تے سیرت دا پیکر رسول عربی صلی اللہ علیہ وسلم دا جمال کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جدو گڑتی دیتی تے ہونو پتر ہوئے علی دا باب علوم مصطفیٰ دا گڑتی محمد عربی دیتی ہوئے کھیڑے ہوئے محمد دے موڑے آتے ایک یہودی آیا مولا علی کل تے کہنے لگا علی میں تینوں 10 سوال کرنے نے تینوں ایک دا جواب نہیں ہونا تو بڑا باب علوم مصطفیٰ بڑے ہے تے میں تینوں 10 سوال پوچھنے مولا علی نے فرمایا جواب کیوں نہیں ہونے کہنے لگا علی بڑے مشکل سوال نے تینوں جواب ایک دا بھی نہیں ہونا مولا علی نے فرمایا سوال کنے کہنے لگا 10 فرمایا بڑے مشکل اخے بڑے مشکل امام حسن دا بچپن ویڑچ پہ کھیڑ دے سن مولا علی فرما لگے حسن بیٹا ادھر آؤ امام حسن آ کے تے بابا دی گود چ بیٹھ گئے مولا علی اس یہودی نو فرما لگے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو لو پوچھ لائے انہیں آگیا اے تے بچہ ہے فرمایا بچہ ہے پر علی دا بچہ ہے علی دا بچہ ہے فرمایا پوچھ میرے علی میرے حسن کو لو انہیں امام حسن دا وجود ویکھیا سر دے پیرہ تو لے کے چھوٹا جا بچہ سوالان دے جواب آپ نے فرمایا پوچھ کہنے لگا پہلا سوال ہے کہ اللہ نے کائنات سارے تو سخت اور طاقتور چیز کی بنائی امام حسن نے فرمایا پتھر کہنے لگا دوسرا سوال ہے کہ پتھر نالو طاقتور تے سخت کیے فرمایا لوہا کیونکہ پتھر نو توڑ دیں دے کہنے لگا لوہے نالو طاقتور کیے فرمایا آگ لوہے نو پگھلا دے دیئے کہنے لگا آگ نالو طاقتور کیے فرمایا پانی آگ نو بجھا دے دے کہنے لگا پانی نالو طاقتور کیے فرمایا بادل پانی نو اٹھا کے پھر دے رہ دے انہیں آکھیا بدلہ نالو طاقتور کیے فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے انہیں آکھیا ہوا نالو طاقتور کیے فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دے وے تے ہوا ٹور پہ دیئے انہیں آکھیا ہوا دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت دا فرشتہ جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھیا موت دے فرشتے نالو طاقتور کیے فرمایا موت جنہیں انہوں بھی مار دینا ہے انہیں آکھیا موت نالو سخت دے طاقتور کیے فرمایا میرے رب دا حکم جدے نال موت ہوں دیئے وہ چھپ کر کے ٹور پیا تے دروازے چ جا کے مڑ کے کہنے لگا انہاں دے بچیاں دا حال ہے انہاں دے بچیاں دا حال ہے اے او حسن ہے اے او حسن ہے گڑتی محمد دی زبان دے چوسے لے نا کیا بات دے علم دی او دے فضل دی او دی رحمت دی سناما گل تسی بولے ہی نہیں سبحان اللہ امام حسن مجتبہ رضی اللہ تعالیٰ عنہ دے کو لے کے بندہ آیا تو انہیں کہ میں دولت بڑی کوٹھیاں اللہ دیتیاں بڑا اللہ دا فضل ہے بیٹیاں ہیں پر پتر کوئی نہیں او علی دیو پترو او نبی دیو دوترے او میں کو وظیفہ دیو اللہ میں پتر دے اے دا مطلب ہے آ جڑے سنی پیران کل وظیفے لین جاندے نے ایسی آج دے نہیں جاندے سانو عادت مدینیوں پہ ہی ہے اسی چروک نہیں جاندے سانو عادت مدینیوں پہ ہی
بندہ آ کے امام حسن کہنے لگا کہ میرے گھر بیٹا کوئی نہیں، بیٹیاں ہیں تے کوئی وظیفہ کو دعا کروں اللہ میں نہ پتر دے وے۔ لو بھائی علی دے پتر دا وظیفہ لے جو بے اولادہ واسطے، جنہ دے گھر پتر نہیں اولادے واسطے۔ امام حسن دا وظیفہ، پیران دے پیر دا وظیفہ، امام حسن مجتبی نے فرمایا استغفر اللہ پڑھیا کر۔ کی بھائی سارے بولو کی، ایک باری پھر پڑھو۔ صوفیات بزرگ فرماندے نے جنہ دے گھر بیٹا نہ ہوئے بیٹیاں ہون، میاں تے بی بی رل کے روزانہ 1100 مرتبہ اس نیت نہ استغفر اللہ پڑھن کہ اللہ بیٹا دے، اللہ ضرور بیٹا عطا فرما دے۔ پڑھ کے پانی تے پھوک مار کے روز پی لو، اللہ ضرور بیٹا عطا کرے گا۔ دیگر وظائف بھی نے مگر پھر کدی عرض کراں گا، میں اپنے عنوان دے مطابق عرض کرنے۔ ایک بندہ اٹھ کے گیا، ایک ہور آ گیا، انہیں عرض کی تھی حضور میری کمائی چ برکت کوئی نہیں، کوئی وظیفہ ہی دیو۔ تسی بھی ہوندر نا پیر صاحب، آسی صاحب، حضرت صاحب، شاہ جی، قاری صاحب، کوئی وظیفہ کوئی تعویذ، میری کمائی چ برکت کوئی نہیں، لو امام حسن دا وظیفہ لے جاؤ۔ انہیں آکھا کمائی چ برکت کوئی نہیں، امام حسن نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر۔ ہاتھ کار بلتے دل یار با۔ وہ چلا گیا، ایک ہور آ گیا، انہیں عرض کی تھی حضور میں زمینداراں کساناں پر میری فصل ٹھیک نہیں ہوندی، کو وظیفہ دیو۔ فرمایا استغفر اللہ پڑھیا کر۔ وہ بھی چلا گیا، کو ہور آ گیا، انہیں عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی، قحط پہ گیا، کو وظیفہ دیو۔ آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر۔ ہو گیا، کو ہور آ گیا، انہیں عرض کی تھی حضور میرے گھر جو بیماری نہیں جاندی، کو وظیفہ دیا جائے۔ امام حسن نے فرمایا استغفر اللہ پڑھیا کر۔ یہ 5 بندے گئے تھے، امام حسن دا خلیفہ تے مرید کول بیٹھا تھی، انہیں عرض کی تھی حضور بیماریاں 5 تے دوائی ایک کوئی، یہ بیماریاں 5 تے دوائی ایک کوئی۔ امام حسن نے فرمایا دوائی میں کولوں نہیں دیتی، میں اللہ دے قرآن چو دیتی ہے۔ انہیں آکھا قرآن کی کہندہ ہے، آپ نے پھر قرآن پڑھیا، آکھو سبحان اللہ تے میں بھی پڑھا بھائی۔ ہاتھ چاہ کے بولو، ہاتھ چو کے بولو سبحان اللہ، گوڑے چھڑ دیو کدھرے نہیں جاندے، ہاتھ چاہو تو اچھا بولو سبحان اللہ۔ آپ نے فرمایا اللہ فرماتا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ فرمایا اللہ دے قرآن نہ 5 بیماریاں دا ایو علاج دسیا ہے۔ انہیں عرض کی تھی لاجا پالا تیری بڑی شان ہے، ہر گل دا جواب قرآن کیوں دیں دے ہو؟ فرمایا کیوں نہ قرآن کیوں جواب دے ماں، او دی زبان چوس داریا جدے اتے قرآن نازل انداریا۔ فرمایا میں زبان او دی چوسی ہے جدے اتے قرآن نازل ہویا۔ عید دا دن سفید رنگ دا نواں سوٹ پہن کے تے امام حسن بیٹھے، نوکرانی سالن دا کٹورا بھر کے آئی تو انہوں ٹھوکر لگی تے سالن دا کٹورا امام حسن دے کپڑیاں تے ڈل گیا۔ ہن عید دا دن ہوئے، نواں سوٹ سفید رنگ دا پہنے ہوئے تے نوکرانی کو سالن کپڑیاں تے ڈل جائے۔ امام حسن جلال آیا تے آپ نے جلال نال ایسا کر کے نوکرانی وال ویکھیا، پروکیاں والا والیو سچی دسیو جی دی شکل محمد ورگی سی، او دا جلال بھی محمد ورگا ہی ہوئے گا۔ او دا جلال کون برداشت کرے؟ نوکرانی نے جلدی جلدی اینج کر کے نگاہاں جھکا لیاں تے نوکرانی نے قرآن پڑھیا تے قرآن دی آیت حصہ پڑھ کے کہنے لگی والکاظمین الغیظ، کہنے لگی قرآن کہندہ مومن غصہ پی جاندے نے۔ ہن امام حسن نو غصہ تے بڑا سی، پر جدوں نے قرآن پڑھیا پر میں چل جاؤ میں غصہ پی گیا۔ نوکرانی نے اس آیت اگلا حصہ پڑھیا، کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس، کہنے لگی اللہ فرماندہ مومن غصہ بھی پی جاندے نے، لوگاں نو معاف بھی کر دیندے نے۔ امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، میں معاف بھی کیتا۔
نوکرانی نے اس آیت دا اگلا حصہ پڑھیا، کہنے لگی والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ کہنے لگی وہ معاف بھی کر دیندے نے، احسان بھی کر دینے۔ امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، معاف بھی کیتا، احسان بھی کیتا، جا تینوں آزاد کیتا۔ فیصل آباد والے سچی دسے ہو جنہ دے نوکرانوں اینا قرآن ہوتا ہے، جنہ نے محمد پڑھیا ہے انہاں نوں کنا قرآن ہوتا ہے۔ او پھر او نیدے تے چڑھ کے قرآن نہ پڑھن پھر جنہ محمد پڑھے انہاں دے نوکران دا آحال ہے، انہاں دے نوکران دا آحال ہے۔ گرامی قدر حضراتوں نے زمان محمد دی چوسی ہے، دیکھ گڑتی دے کمال دے ادھے تے بحث کرام پھر وقت درکارے۔ صورت بھی نبی ورگی، سیرت بھی نبی ورگی۔ دروازہ کھڑکا امام حسن دا، پوچھا کون؟ آوازیں مگتا آئے۔ امام حسن نے فرمایا 2 گھڑیاں ٹھہری میں ویکھاں کچھ دیمن لی ہے۔ ساڑھے بوئے منگتا آجے نا تے اسی 2 4 5 10 روپے دے کے تے کہنے جان چھڑ، اسی اس تو گڑی دا دروازہ کھول کے کہنے جان چھوڑ، وہ جان نہیں سن چھوڑان دے۔ آگیا تے انہوں فرمایا ذرا ٹھہری میں ویکھاں کچھ دے ولی ہے۔ میں کتابت پڑھیا کہ امام حسن دے کولو جدو بھی کوئی بندہ منگن آندا سی نا، آپ دے منگن تو پہلے انہوں کچھ نہ کچھ ضرور دے دیندے سن۔ کسے پوچھا حضور منگن والے نو منگتے لین دیا کرو کہ کی منگن آیا، پہلے ہی دے چھڑ دیو۔ آپ نے فرمایا او منوں بغیر منگیا دین دیندہ، لے لے کے منوں عادت پہ گئی، میں بھی بغیر منگیا ہی دے دیندہ۔ میرا مالک منوں منگیا باج ہی دے دیتا ہے، عادت پہ گئی ہے لے لے کے۔ وہ دروازے تے منگتا آیا تو انہیں دروازہ کھڑکایا، آپ فرمان لگے تو ذرا 2 گھڑیاں ٹھہر میں بیکھاں کچھ دیمن لی ہے۔ آپ اندر گئے تے 10,000 درہم، ایک روایت میں 10,000 پڑھیا، ایک روایت میں 1,00,000 دینار پڑھیا۔ اچھا آج انج کریو گھر جا کے کیلکولیٹر لے کے نا تے کیلکولیٹ کر کے بیکھیو کہ آج کنے پیسے بندے نے 1,00,000 درہم دیا دینار دیا۔ امام حسن نے انہوں منگتے انہوں فرمایا اندر آجا، وہ اندر آیا، فرمایا چادر بچھا، انہیں چادر بچھائی، فرمایا سارے رکھ لے جا، سارے ہی لے جا۔ وہ ہو رہے کی لینا ہے 1,00,000 درہم دینار، فرمایا لے جا۔ انہیں چادر اچھا کے چکن لگا تے چکے ہی نہ جاؤ۔ امام حسن نے فرمایا رکھ جا، بازار جا تو 2 مزدور دہاڑی تے لے کے آ۔ 2 مزدور دہاڑی تے لے کے آیا، انہوں نے اٹھا کے نا پیسے تے تھوڑے تھوڑے کر کے تے حضرت امام حسن دے گھر چوں منگتے دے گھر پیسے پہنچائے نا، پیسے تے پہنچ گئے تے جدو منگتا ٹریا تو امام حسن فرماتے نے یار انہاں مزدوراں نو دہاڑی نہ دے میں دہاڑی بھی میں ہی دے مانگا۔ او منگتا بوئے چ گیا تے امام حسن فرمان لگے جاندہ جاندہ معاف نہیں کر جاندہ۔ انہیں مڑ کے عرض کی تھی سونیا جی دے کچھ نہ دینا ہوئے، وہ کہندہ معاف کرو، انہاں دے کے پھر معافی کیوں مانگنا؟ فرمایا دینا تے ہے اسی دوترا محمد دا، پر او جڑا تینوں آکھیا سی نا 2 گھڑیاں ٹھہر میں ویکھاں کچھ ہے کہ نہیں، وہ جڑا تو انتظار کیتا سی وہ دی معافی دے دے۔ واہ سید الاسخیاء میں تیری سخاوت تو صدقے جاؤں، تیری سخاوت تو صدقے سونے۔ امام حسن ایک دن گلی چو گزرے کوفے دی تے آپ نے بیکھا ایک نا حبشی غلام بیٹھا، روٹی پہ کھاوے تے ایک کتا قریب بیٹھا تے ایک لقمہ وہ حبشی اپنے منہ چ ڈالے تے ایک کتے دے منہ چ ڈالے۔ تسی اجے بھی نہیں بول دے سبحان اللہ۔ اللہ نے قرآن چکی فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ اللہ فرماندہ تو اس ویلے تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک رب دی راہ چ او چیز نہ دے میں جڑے تینوں آپ پیاری لگ دی ہے۔ اسی منگتے نو او سوٹ دینے ہیں جڑا ساڑھے پامن جوگا نہ رہے، جتی او دینے ہیں جڑی ساڑھے پان جوگی نہ رہے او دینے ہیں، پر رب فرماندہ انجتے نہیں، فرماندہ میری راہ چ او دے جڑی تینوں سونی لگ دی ہے۔ اپنے لی سونی رکھ لینا، رب لی او دینا جڑی گھسی پٹی ہو گئے۔ میں تینوں نہ دے کمال سنا ماں۔
حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ نے حبشی غلام نو دیکھیا ایک روٹی دا لقمہ اپنے لباں چ ایک او دے حضرت امام احمد بن حنبل دے بارے میں سنیا پڑھیا کہ آپ نو پتہ لگا کہ پہاڑاں چ ایک بابا رہندا محدث ہے بہت بڑا حدیث دا استاد ہے اودے کول حضور دیاں حدیثاں نے جڑیاں کسے کول بھی نہیں آپ اودے کول ملن پہاڑاں وچ دور دراز علاقے چ گئے تے کلا ہی پہاڑ چ بیٹھا تے ویکھیا کہ ایک کتا کول بیٹھا تے او لقمہ اپنے لباں چ بھی ڈالاں تے اودے لباں چ بھی اپنے آپ نے ویکھ کے نا تے عرض کی حضور کتے نو کیوں روٹی کھلا رہے ہو آپ نے فرمایا جتھے میں رہنا نا ایتھے سردی بڑی ہے ایتھے کتے نہیں ہوندے یہ کدھروں دوروں آیا انہوں بھوک لگی تے بڑی امید لگی آئے تے میں حضور دی حدیث پاک سنیے کہ جڑا کسی دی امید پوری کرے رب وہ دی امیداں پوریاں کر دیندے حضرت امام احمد بن حنبل اٹھ کے ٹر پہ تے بابا بول کے کہنے لگا کدھر آئے سو آپ نے فرمایا حدیثاں پڑھنا آیا سا تے کہنے لگا پڑھ کے نہیں چلے فرمایا ایک کوئی بڑی ہے ایک کوئی بڑی ہے ہی بڑی ہے کہ میرے نبی نے فرما دیتا جڑا کسی دی امید پوری کرے رب وہ دی امیداں پوریاں کر دیندے وہ حبشی غلام ایک لقمہ اپنے لباں تے ایک لقمہ کتے دے لباں پہ ڈالے امام حسن دے قریب گئے تو فرمایا نو کتے نو کیوں پہ کھلانا انہیں عرض کی تھی حضور انہوں بھوک لگی ہے تو میں آکھیا میں بھی کھا رہے ہیں تے بھی کھا لے امام حسن نو خیال آیا سخی تے میں بھی ہاں پر تیری سخاوت دی کیا بات ہے امام حسن نے فرمایا تینوں میری قسم تو اٹھی نہ میرے آمن تک آپ گئے پتہ کیتا او جڑے جگہ تے بیٹھا نا ساری زمین کے دیئے پتہ لگیا حضرت عثمان غنی دے بیٹے دیئے حضرت عثمان غنی دے گھر گئے تو انہاں دے بیٹے نو جا کے نہ پیسے دے کے جتنی زمین سی مربع 2 مربع یا جتنی بھی سی وہ ساری امام حسن نے خرید لے کاغذات رجسٹر کرا کے نا رجسٹری جو بھی اس دور دے ہوئی کاغذات سے لے کے نا تے اس حبشی غلام کو لائے انہوں دے کے فرمایا تیری سخاوت تو میں ڈا خوش ہویا اے جنی زمین ہے نا ساری تیری اے تے کو کوٹھی شوٹی بنا کاروبار کر جو تیرا دل کر دے تھے بنا اے زمین تیری آپ چند دن بعد گزرے تھے او حبشی غلام اتھے ہی بیٹھا آپ نے بیٹھ کے فرمایا تینوں تو میں نے زمین دی تھی تو ایڈا بڑا زمیندار ہو گیا ہے تو اتھے بیٹھا ہے جاندہ نہیں انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور تو اڈا ہی کھادا ساری زندگی تو اڈی غلامی چی زندگی گزاری ہے جڑیاں آتا تو اڈیاں سان ہوئی میریاں ہو گیا تو سا منو دیتی سی میں کسے اور نو دے دیتی آئے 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 او فیصلہ آبادی او سچی دے سے او جنہ دے غلامہ دا حال ہو جنہ دے غلامہ دا حال ہو کیا بات اس حسن مجتبی دی کیا اس سید الاسخیاء دی عظمت ہے ان میں اس گالنوں پھیلا دے ماں تے ظلف محبوب دی طرح لمبی ہو جانی ہجر دی رات ورگی لمبی ہو جائے پر آؤ میں بات سمیٹ دے ماں دو میں ویر حج کرن مدینے تو مکے بل جا گیا 25 حج دوہاں ویران نے پیدل مدینے تو مکے کی تھے تو سا سبحان اللہ نہیں بولی 450 کلومیٹر سفر ہے پیدل 25 حج مدینے تو مکے تک کی تھے حضرت میں نے لگ دا انہاں آکھیا ہوئے گا جنہ راما چ ایک باری ماہی لنگ کے آیا سی اتھی ہو تو بار بار لگ جائیے یہ تو ایک باری یار گزریا سی انہاں راما چ گزر آئی اے تسی کی عمرے دے ٹکٹ رکھ دیو مافلا تے انہیں عمرے دے ٹکٹ انہیں حج دے پیکج تے انہیں عمرے دے پیکج ہانا امام حسن حسین جدو حج دا موسم ہوندہ سی نا تے لوگاں نو بلا کے فرمان دے سن اے اونٹ بھی لے جاؤ تے سامان بھی لے جاؤ تے جاؤ حج کر کے آؤ اے دا مطلب ہے جڑی محفلاں تے اسی حج تے عمرے دے ٹکٹ رکھنے اے بھی مدینے میں عبادت پئی ہے تے محمد دے پتراں ہی پائی ہے اودوں پیکج دیندے سن اودوں اونٹ دینے تے لدے لدائے دینے نال سامان دینا زیادہ راہ دینا پیسے دینے تے فرمانا جاؤ حج کر کے آؤ لوگاں سواریاں تے جانا تے آپ دوہاں ویراں نے پیدل ٹور پینا حاجیاں دے قافلے کولو گزرنے تو انہاں سواریاں تو اترونا کے مرشد تے پیدل جا رہے ہیں امام حسن نے فرمانا نہیں تو انہوں سواریاں دیتیاں سواریاں تے جاؤ ان عرض کرنی حضور تسی سانو سواریاں تے بیچ دیو آپ پیدل کیوں جان دے ہو امام حسن کسے پوچھا پیدل حج کیوں کریں جان دیو آپ نے فرمایا میں نے ایک کوئی خیال ہوندہ جے قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل نہیں سائیں آ سکتا تو میں کی جواب دے ہوں میں پیدل ہی ٹور پہنا لوگاں نو سواریاں تے بھیج دینے آپ پیدل جان دینے
दोमें वीर हज करन जा रहे थे, रस्ते च भुख लगी। इमाम हसन ने फरमाया हुसैन भुख लगी। अर्ज की हजूर खान ली तो कुछ नहीं, और कखां दी कुल्ली नजर आ रही, कुछ खावन लई लैके आवां। फरमाया चल दोमें वीर कट्ठे चलने। दरवाजा खड़काया, माई बाहर आई। फरमाया अम्मा जी असीं काबे दे हाजी मदीने दे मुसाफिर हां, कुछ खावन नूं मिल जाए। माई ने एडियां सोहणियां शक्लां वेखियां ते रो पई, ते रो के आसमान वल वेख के कहंदी कदे एडा गरीब ना बना दूं, एडे सोहणे परौणे कदे खाली ना जाते। कहने लगी माफ करियो मेरे घर खावन लई कुछ नहीं। इमाम हसन ने फरमाया अम्मा किसी दे बूहे असी कदे गए नहीं, अज आ गया ते खाली असा जाना कोई नहीं। एक पानी दा प्याला ही पिला दे, को घुट पानी पिला दे। अम्मा कहने लगी जो 2 घड़ियां खलो जो ते मैं बकरी दा दुध ना धो के लेके आवां। फरमा अम्मा जी ले आओ। माई दुध दा प्याला लेके आई, अदा इमाम हसन ने पी लिया, अदा इमाम हुसैन ने पी लिया। तो मैं वीर टुरन लगे, माई रो के कहने लगी वे केड़ी मां दे पुत्तर जांदियां दस जाओ केड़े बाप दी औलाद हो ते केड़े देसां दे रहन वाले हो। इमाम हसन ने फरमाया मैं की पूछना चाहनी है। कहन लगी एडे सोने हो कदे वेखण नूं दिल करे किथे आवां। मुड़ के फरमाया अम्मा कदे आना होवे मदीने आ जाई। कहन लगी वे हुंदे कौन हो। फरमाया अम्मा कदे मदीने आवें ते मुहम्मद दा बेड़ा पुछ के आ। किसे दा मलक हाउस, किसे दा जट हाउस, किसे दा बट हाउस, किसे दा चौधरी हाउस। एड्रेस है उन्हां दा एड्रेस वे किड्डा सोहना मुहम्मद दे घर आ जाए। ओ मुहम्मद दे घर वाले ने अहलल बैत व युतहिरकुम ततहीरा। उन्हां दा एड्रेस वे किड्डा सोहना मुहम्मद दे घर वाले ने। दोमें हज करके ना ते मुड़ मदीने आ गए। एक दिन इमाम हसन ने माई नूं मदीने दी गली च फिरदा वेख लिया। माई ते ना पहचानिया पर इमाम हसन पहचान गए। माई नूं घर लिया के बड़े दिन खिदमत तवाजो की। एक दिन माई कहने लगी पुत्र मैनूं मेरे घर भी जान दे। इमाम हसन ने माई नूं 3000 दिरहम ते 1000 बकरी दी। नहीं बोले सुभान अल्लाह। तुसीं असां ते मस्जिद दी झोली च 10 रुपए पाने होण ते 20 बारी सोचने। 3000 दिरहम ते 1000 बकरी दी। माई 1000 बकरी लैके बूहे च गई ते इमाम हसन फरमांदे ने अम्मा ये ते मैं अपना हिस्सा दिता, ये ते अद्धा प्याला हुसैन भी दूध दा पीता सी। माई नूं इमाम हुसैन दे घर छोड़ा। इमाम हुसैन भी बड़े दिन खिदमत तवाज़ो की। माई टुरन लगी तो इमाम हुसैन ने भी 3000 दिरहम ते 1000 बकरी दी। ते देख के कान च फरमांदे ने पहले मेरे घर आउंदे ते मैं बहुते देने सन, पर हुण वड्डे वीर तू ज्यादा नहीं दे रहा, किधरे वड्डे नूं आ ना लगे छोटा होके मेरे नाल वड्डा सखी बनदा है। माई 2000 बकरियां लेके मदीने दी जू च बाहर निकलन लगी। मुड़ के कहन लगी वे दिन खिदमत करदे रहे हो, सच्ची पूछो मैं पहचाने कोई नहीं कौन हो। इमाम हसन दी आंखां च अथरू आ गए। रो के फरमान लगी अम्मा दुध दा प्याला पिला के इत्थे ही भुल गई है। असी दुध ने मुहम्मद दे आओ कयामत आ लैन दे, असा तेनों उत्थे भी नहीं। माई 2000 बकरियां लेके जा रही, नाले पढ़ती जा रही। बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। हुण जेड़ा कमाई ते पादा हाथ नहीं वा रखे, जिदा लंगर मदीने आउंदा हाथ खड़ा करके लहरा के मिल के पढ़िए बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह। बड़ा लजपाल है तेरा घराना या रसूल अल्लाह।
اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا